جناب مار دے پھر دن کمیٹی والے کتےاں نوں مار دے نہیں پھر دے آ ستھرے پنجاب والے شکر کرو گولی سانو نہیں کھواندے پے وہ کتےاں نوں مار دے پھر دے نے اوتھے کتا مردا تڑپدا پیا اوتھے کتا مردا تڑپدا اوتھے تڑپدا پیا مردا پیا اور مرنا انہاں بھی کتےاں دی موت ہی جویں او تڑپدے نا ایویں تڑپ تڑپ تے مرنا شیخ حضرت غالباً با یزید بستامی یا شیخ جنید اللہ دے ولی کھلوتے سن انج کر کے نا انج بازار توجہ سن انج بازار کھلوتے سن تے شایا آپ دا انج ستے کتے دے تے پیندا پیا سی مرید آیا انہاں کہا حضور نہیں شدت دی گرمی 12 بجے پہ شکر دوپہر ہے حضور آؤ ادھر چھاویں آپ فرمائے نہیں کتا ستا پیت او دے اتے چھاں کر کے کھلوتا تاکہ میرا سایہ اس کتے اتے کھڑا رہے آدھی نیندر پوری کر کے اٹھے گا تو پھر میں ٹرانگا تاکہ دی دھوپ جڑی ہے نا سورج دی نیندر خراب نہ کرے اے رب دی مخلوق سمجھ نہیں لگی نہیں ہاں وہ تسی آپ ہی تو تواڈے ورگے جڑے گولیاں دے پھر دن نا یہی آپ سکولی یہ وہ یاد نے او مولی صاحب ہے کوئی نہیں رب وحدہ لا شریک بڑا کریم بڑا مہربان ہے ایک کنجری نے اپنے جناب دوپٹے نو پے کے وچوں کھو دے پیاسے کتے نو اپنی جتی وچ نچوڑ کے پیایا وہ کتا تڑپدا پیاسی بلکدا پیاسی گرمی نال وچ جتی دے پانی پا کے کنجری پیایا او کتے دی زندگی بچ گئی کتے دی زندگی بچاون دی وجہ نال کنجری دے سارے معاف کر کے رب نے جنہ واللہ نت پوی خدا برباد کری کمینیاں ماہ رمضان المبارک رب دی مخلوق ہے یہ سارے ہلکے ہو گئے نے کنجرا انہاں نوں مار کے تڑپا کے سٹی جانا ہے کی آخے جی یہ کدھر ہلکا نو وہ کدھر نقصان نہ دے تے کنجرا ہلکا تے تم ہی ہو سکنا ہے کوئی بھی ہو سکتا ہے تینوں نہ دیتی جاوے مخلوق خدا دی ظالموں دے چوی جان رب پائیے مرنا ہے یہ کنجری کتے پیاسے نو پیاوے رب شاریاں معاف چکرے تے تیرے رنگا کنجر نمازی تے روزے دار ہو کے تے بغیر کسے عذر تو چلو کوئی پاگل کتا ہے کمڑا کتا ہے ہلکا ہو گیا چلو ٹھیک ہے کدھر ضرر نہ دے نقصان نہ پہنچاوے انہوں مار سٹو مارنا صحیح ہے لیکن ایک صحیح کتا ہے چنگا بھلا بیچارہ وہ نکے نکے کتے دے بچے نہ کیوں ویڈیو تو سوے کی چھوٹے چھوٹے دے بچے نے 5-7 وہ کتی تڑپ تے مردی پئی وہ نال بیچارے چیک دے باک دے پین کو لانتیا مرنا نہیں ہے انج دے روزے دار کمینے نو جو ملا اٹھ کے آکھے روزے دارو اللہ رسول دے پیارو او جنت دے حق دارو یہ دے پیو دی جنت ہے نا کیونکہ لکھتے دیتی بیٹھا بھی تو حق دار ہے جی رب نہ دے وے تے حق مارے دا ہمیں نا بھی تو حق دار ہے جی رب نہ دے وے تے ہن رب حق تیرا ہٹ ٹکریلا دین سکھنا ہی تے بابے چشتی کولا غیرت سکھنی ہی تے خواجہ شفیع دے درد نوکر بان بھئی مانا اللہ دے فقیر دی صحبت تو بغیر دین نہیں سمجھ آؤں گا اللہ تعالیٰ عمل دی توفیق